استاداں کولوں اجازت لیندے ہاں جی۔ غزل دے چند شعر جی کہ دل وچ وسن والے دسن لگ پئے نیں۔ دل وچ وسن والے دسن لگ پئے نیں، چار چفیر اجالے دسن لگ پئے نیں۔ تے گلاں منہ تے کرن دا ویلا آیا تے، گلاں منہ تے کرن دا ویلا آیا تے، جبھاں تے کیوں تالے دسن لگ پئے نیں۔ گلاں منہ تے کرن دا ویلا آیا تے، جبھاں تے کیوں تالے دسن لگ پئے نیں۔ تے کچھ چھریاں میرے کان لکائیاں جیں، کچھ چھریاں میرے کان لکائیاں جیں، سارے اندروں کالے دسن لگ پئے نیں۔ شعر اے جی کہ ہور اٹھ پہرے تیکر اوہنے دسنا نہیں، ہور اٹھ پہرے تیکر اوہنے دسنا نہیں، مینوں اوہدے چالے دسن لگ پئے نیں۔ بہت اچھا۔ ہور اٹھ پہرے تیکر اوہنے دسنا نہیں، مینوں اوہدے چالے دسن لگ پئے نیں۔ تے جیہڑے اپنا آپ سمندر کہندے سن، جیہڑے اپنا آپ سمندر کہندے سن، مینوں سکے کھالے دسن لگ پئے نیں۔ مہربانی جی، مہربانی جی۔ کہ جیہڑے اپنا آپ سمندر کہندے سن، مینوں سکے کھالے دسن لگ پئے نیں۔ تے شعر ویکھنا جی کہ میں جاتا سی کن تے وار شریکاں دا اے، میں جاتا سی کن تے وار شریکاں دا اے، پرتیاں ویکھے بھالے دسن لگ پئے نیں۔ مہربانی جی، شکریہ جی۔ کیا بات۔ میں جاتا سی کن تے وار شریکاں دا اے، پرتیاں ویکھے بھالے دسن لگ پئے نیں۔ آخری شعر جی کہ پھاتھا چھڈ کے نس گئے سن چھکوندو کل۔ پھاتھا چھڈ کے نس گئے سن چھکوندو کل، اج انوار دے نالے دسن لگ پئے نیں۔ والسلام۔